اللہ نے قرآن مجید اندر ارشاد فرمایا اللہ نے فرمایا هو الاول والآخر والظاہر والباطن وهو بكل شيء عليم اللہ نے فرمایا وہی اول وہی آخر وہی ظاہر فرمایا وہی باطن فرمایا سب کچھ جانن والا بھی ہے دوسرے مقام تے اللہ نے فرمایا اللہ نے فرمایا قل ان صلاتي ونسكي ومحياي ومماتي لله رب العالمين لا شريك له وبذلك امرت وانا اول المسلمين اللہ نے قرآن دے اندر ارشاد فرمایا میرے آقا نے فرمایا لوگو میرا رب فرما رہا میرا کوئی شریک نہیں فرمایا میں وحدہ لا شریک ہوں فرمایا میرا کوئی شریک نہیں اللہ نے منو حکم فرمایا انہاں لوگاں نو دس دیو میں ہی سب تو پہلا مسلمان میرے آقا نے فرمایا سب تو پہلا مسلم میں واگ اگر کملی والے دی آخرت نو دیکھیا جاوے میرے آقا کنے کی آخر دے وچ آئے نے اللہ نے قرآن دے اندر ارشاد فرمایا فرمایا ما کان محمد ابا احد من رجالکم ولكن رسول الله وخاتم النبيين وكان الله وبكل شيء عليما کنے کو آخر دے وچ کملی والے تے کنے کو اول اے تے اللہ دا قران ہے فرمایا کہ اول بھی میرا نبی تے آخر بھی میرا نبی کملی والے اول بھی تے آخر بھی اگر کملی والے دی آخرت ویکھی جائے نا تے میرے کریم